إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون صدق الله العظيم سامعین محترم ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دیا تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لاجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں ازل تو کلہ ابد تک کلہ رہے گا قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہو درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسم تو صاحباب نے مغرب تو لاکے ہون تک جماعت دے جید خطابہ اور علماء دے خطابات نو سنے ہیں حضرت مولانا قاری خالد مجاہد صاحب حافظ الحدیث حضرت مولانا حافظ اکبر اسد صاحب اور فاضل نوجوان حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب تمام نے بیان کیتا ہے اور صدیقی صاحب نے بڑا اچھا کلام پیش کیتا ہے سب دا بیان کرنا تو صاحباب دا سننا اللہ قبول فرمائے اچھی کہہ جو آمین کیوں ہے کہ قبولیت دی لوڑ کو نہیں توانو بولو ہے جے نا تو پھر آمین کبھو اچھی تھوڑے ساریاں دا اللہ آنا علماء دا آکے سنانا اور مجاہد ملت حضرت مولانا قاری افضل عزیزی صاحب حافظہ اللہ اونا دا اور اونا دے بیٹے دا اونا دے دوستان دا یہ پروگرام کروانا اللہ اپنی بارگاہ قبول کر لے
اور اس پروگرام نو ساڈے ساریاں دی کامیابی اور کامرانی دا سبب اور ذریعہ بنایا۔ تو میں قرآن پاک دی ایک آیت پڑھی ہے، وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا، اور نہ گمان کرو انہاں لوکاں نو جڑے اللہ دے رستے دے اندر شہید کر دیتے جاندے، امواتا مردہ، بل احیاء عند ربہم، بلکہ وہ اللہ دے ہاں زندہ نے، بل احیاء عند ربہم یرزقون، وہ اللہ دے ہاں زندہ نے تے اللہ دے ہاں وہ رزق دیتے جاندے، انہاں دی زندگی دنیا دی زندگی نہیں، انہاں دی زندگی عالم برزخ دے اندر ہے۔ اور نبی علیہ السلام نے فرمایا ہے کہ اللہ شہید دی روح نو سبز رنگ دے پرندے نے انہاں دے پوٹاں دے اندر انہاں دے شہید دی روح نو پا دیندے نے، وہ پرندے جنت دیاں کندیلاں دے اتے رہندے نے، جنت چو کھاندے نے، جنت چو پیندے نے، جنت چی رہندے نے۔ اور شہید نو اللہ نے جڑا مقام دیتا ہے وہ روئے زمین تے کسے نو اللہ نے عطا نہیں کیتا۔ توجہ ہے نا سارے دی ماشاءاللہ۔ شہید ہے شہود وچوں، شہید دا معنی ہے گواہی، کوئی گواہی اپنے انگل نہ دیندے، کوئی گواہی اپنے قلم نہ دیندے، کوئی گواہی اپنی زبان نہ دیندے، لیکن شہید گواہی دیندہ ہے اپنے جسم دا خون بہا کے دیندہ ہے تے اللہ دے راج اپنا گلا کٹوا کے دیندہ ہے۔ اور شہید دے اللہ خون زمین تے ڈگن تو پہلے ہی گناہ معاف کر دیندہ ہے۔ ہن بڑی توجہ نہ قرآن دا ایک اور مقام سنیے، اللہ فرماندے نے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِن لَّا تَشْعُرُونَ۔ اللہ دے نے نہ کہو تسی مردہ جیڑے اللہ دے رستے دے اندر شہید ہو جاندے نے، اللہ دے رستے دے اندر اپنی جان دا نظرانہ پیش کر دیندے نے، انہاں نو مردہ نہ آکھیا جے، او اللہ دے ہاں زندہ نے، لیکن انہاں دی زندگی دا تسی شعور نہیں رکھ دے۔ یہ قرآن دا دوجا مقام، اللہ پاک نے شہیدانو عظمت عطا کیتی ہے۔ آئیے ذرا غور کیجئے، شہید دی عظمت اللہ پاک نے قرآن دے اندر شہید نو عظمت عطا کیتی ہے۔ اللہ فرماتے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ جن نے اطاعت کیتی ہے اللہ تے او دے رسول دی، قیامت دے دن او انعام یافتہ لوکاں دے نال ہوئے گا۔ پہلا طبقہ کیڑا ہے؟ انعام یافتہ لوکاں جو من النبیین، او نبیاں دے نال ہوئے گا، والصدیقین تے صدیقاں دے نال ہوئے گا، والشہداء او شہیداں دے نال ہوئے گا، والصالحین تے نیک لوکاں دے نال ہوئے گا، وحسن اولئک رفیقا۔ کہو سبحان اللہ۔ ماشاءاللہ شیر تو ہاں بڑے سنے نے، حد کر دیتی بول دے نہیں، تو میں کہنا چلو قرآن دیا بھی چار آیتاں سن لو، کیوں جی بول دے نہیں یار، گوڑے چھڑ دیو۔
قرآن دا ایک اور مقام سو نوٹ کر لو، اللہ فرماتے نے ان اللہ اشترا من المؤمنین انفسہم و اموالہم بأن لہم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدن علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن ومن اوفا بعہدہ من اللہ فاستبشروا ببیعکم الذی بایعتم بہ وذالک ھو الفوز العظیم۔ اللہ نے اسی سودا کر لیا مومنین دے نال، اونا دیاں جانا تے اونا دیاں مالاں دے عوض دے اندر کادا جنت دا سودا کر لیا ہے۔ فرمایا یقاتلون فی سبیل اللہ، او اللہ دے راہ دے اندر شہید ہوندے نے، فیقتلون ویقتلون، او قتل کر دے وی نے، آپ بھی اللہ دے راج قتل بولو شہید ہوندے بھی نے۔ اللہ دے نے انہاں دیاں جانا تے مالا دے عوض دے اندر میں سودا کر لیا جنت دا۔ ہون اگے آئیے یہ قرآن سنے حدیث ایک سنو پھر میں گال لگے چلانا۔ حضرت مقدام بن مادئی کرب رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ شہید نو 6 انعامات دین دینے۔ کنے انعامات بولے آجے 6 انعامات مل دینے۔ پہلی گل اے وے اللہ شہید نو شہادت تو پہلے ہی زخمی ہوندہ ہے تے اللہ او دوئی او دے گناہ معاف کر دین دینے تے او دا ٹکانا اللہ انہوں جنت وکھا دین دینے۔ دوسری بات وے نبی علیہ السلام نے فرمایا وَيُجَارُ مِنْ عَذَابِ الْقَبْرِ تے شہید نو عذاب قبر نہیں ہوئے گا، شہید عذاب قبر تو بھی محفوظ ہے تے شہید جیڑا قیامت دیاں ہول ناکیاں تو بھی محفوظ ہے تے قیامت دا دن ہوئے گا اللہ شہید دے سر دے اتے عزت دے وقار دا ایک تاج پہنا دیں گے۔ سبحان اگے آئیے جگان دے پیر فرماندے نے او تاج دنیا وما فیہا دے نالوں سب تو افضل اور بہتر ہوئے گا۔ نبی علیہ السلام نے فرمایا شہید دا اللہ 72 حوراں دے نال نکاح کر دین دے نے۔ شہید نو مل دیاں جو 72 حوراں پوریاں 72 حوراں اللہ شہید نو عطا کر دینے۔ اور نبی علیہ السلام نے فرمایا کہ 6ویں عظمت جیڑا شہید ہے جیڑے او دے خاندان تے 70 آدمی ہوندے نے جنہ تے جہنم واجب ہوندی ہے، شہید اپنے 70 خاندان دے آدمی جنہ تے جہنم واجب ہے شہید انہاں دی شفارش کرے گا تے اللہ دی شفارش دی وجہ تو انہاں 17 نو اللہ جنت عطا کر دے۔ سبحان یہ کنے مقام ہو گئے 6 عظمتاں نے شہید دیاں۔ اور اسلام دا پودا جڑا میرے محبوب نے مکے دی سرزمین چ لگایا ہے اس پودے دی آپ یاری صحابہ نے اپنے خون دے دے کے کی تھی۔ صحابہ نے مال بھی دیتا ہے، اونچی بولو جانا بھی بولیا جنا الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ وَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ يُبَشِّرُهُمْ رَبُّهُمْ بِرَحْمَةٍ مِّنْهُ وَرِضْوَانٍ وَجَنَّاتٍ لَهُمْ فِيهَا نَعِيمٌ مُّقِيمٌ خَالِدِينَ فِيهَا أَبَدًا
ان اللہ عندہ اجر عظیم. مال بھی دیتا ہے تے نبی دے صحابہ نے جان بھی دیتی. اللہ دے ہاں انہاں دے بڑے درجے نے. ہن شہید صرف کربلا دے ہی نہیں، جنگ جمل تے جنگ سفین دے شہداء نے 25,000، پھر بدر دے شہداء، احد دے 70 شہداء، تبوک دے شہداء. اگر انہاں شہیداں نو جمع کیتا جائے تے سال تے دن گھٹ جاندے نے، شہید ود جاندے. تے ایک ایک شہید تے ماتم کیتا جائے، ایک ایک شہید تے، پھر پورا سال بندہ ایسے آرے لگا رہے. بول دے نہیں. ایک ایک شہید دیکھو، مدینے دا شہید نہیں کون؟ حضرت عمر رضی اللہ تعالی، یہ بھی تے شہید ہے نا. صرف مدینے دا ہی نہیں، میرے پیغمبر دی مسجد نبوی دا شہید ہے. مسجد نبوی دا ہی نہیں بلکہ میرے پیغمبر دے مصلی دا شہید ہے رضی اللہ تعالی عنہ. یعنی سال دی انتہاوی شہادت ہے. 18 ذوالحج نو کی دی شہادت ہوئی ہے. حضرت عثمان قید رضی اللہ تعالی، یہ تو وڈا مظلوم کیڑا ہے. حضرت عثمان تو وڈا مظلوم کیڑا ہے جدا پانی بھی 40 دن تک بند، جنہوں گھر دے اندر قید کر دیتا جاندا ہے. تے عثمان تیرا مسجد خطبہ دینا بند، نماز بند، کھانا بند، پینا، بولیا جناب، پینا بند. جیڑا کنواں میرے عثمان نے اپنی ذاتی جیب جو خریدے ہے، اس کنویں دا پانی بھی بند. کربلا دے اندر 3 دن پانی بند رہا ہے. دیکھو کی حال ہون دے. 10 محرم دا دن ہے، کیڑا چونک ہے جتھے سبیل نہیں لگی، کیڑا چونک ہے جتھے مرثیے نہیں پڑھیے جا رہے، کیڑا چونک ہے کہ جتھے ٹیپاں لگا کے گانے بھی چلائے جا رہے ہیں. حضرت حسین نے سبق دیتا ہے جو ایک کیتا جا رہے. سبیلہ لگائیاں. نبی علیہ السلام نے 10 محرم نو روزہ رکھے ہے، یوم عاشورہ دا. جنہ لوکاں نے اج روزہ رکھے ہے، میں انہاں لوگاں نو مبارکباد پیش کرنا کہ اس زمین دی دھرتی تے پیغمبر دے صحیح امتیوں نے جنہ نبی دی سنت اور طریقے نو اپنایا. وہی صحیح امتی جنہ 9-10 دا روزہ رکھے. ہن روزہ رکھن دی بجائے لوگ سبیلہ لا رہے. ایک کام حضرت حسین نے حضرت حسن نے کیتا ہے. وہ بولو تے صحیح یار، کیتا ہے. حضرت علی نے ویکھ لیا جے، بول دے نہیں تسی. میں کسے نو کہڑا کو اللہ معاف کرے گالی دے رہے. نہ حضرت علی نے کیتا ہے، نہ حسن نے کیتا ہے، نہ حسین نے کیتا ہے، نہ عباس نے کیتا ہے، نہ فاطمہ نے کیتا ہے. اگر کیتا ہے تو کوئی روایت پیش کرو. میرے بھائیو، ساڈا مسلک، ساڈی دعوت تے غور کرو. نبی دے صحابہ اللہ دے راہ دے اندر مال بھی دیندے نے، جانا بھی دیندے نے. حضرت عثمان شہید ہے جدی شہادت دی گواہی قرآن دے گا، اور جدی شہادت دی گواہی میرے پیغمبر علیہ السلام دا. اے مظلوم مدینہ جدی شہادت اتنی مظلوم ہے کہ جنہوں 3 دن تک جدی میت نو اٹھان دی اجازت نہیں دیتی گئی. آپ دی لاش بے غور و کفن پئی رہی. حضرت ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا حرم ہے، مومنہ دی ماں ہے. مسجد نبوی تے پوڑیاں تے آندیاں نے بلوائیو، اگر تسا عثمان دی میت نہ چکن دیتی، میں تھوڑے نال لڑن واسطے میدان چاہواں گی. میں اپنے سر تو دوپٹہ اتار دیواں گی. جے میں دوپٹہ اتار دیتا تے آسمان پھٹ جائے گا، زمین شک ہو جائے گی.
اے بھی شہید ہے، میرا عمر شہید ہے۔ احد دے شہداء ویکھ لے، کتے زید شہید ہے، کتے عبداللہ بن جہش شہید نے، کتے حنزلہ شہید ہے جنہوں آسمان دے نوری ملائکہ نے غسل دیتا ہے، کتے میرے نبی دا چاچا امیر حمزہ شہید ہے رضی اللہ تعالی عنہ۔ اتنی مظلومانہ شہادت کہ جنہیں کانوی کٹ دیتے گئے، اکھاں کٹ دیتیاں گئی، نک کٹ دیتا گیا، انگلیاں دے پورے کٹ کے ہار بنا لیا گیا، سینہ چاک کر دیتا گیا، کلیجے نو کٹیا گیا، اور نبی علیہ السلام نے اپنے چاچے دی لاش نو ویکھ کے کی کیا؟ سید الشہداء یوم القیامہ، قیامت تک جننے شہید ہونگے انہاں سارے اندہ سردار میرا چچا امیر حمزہ ہوئے۔ آج لوگ آندے نے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد، آندے نے کہ نہیں بولو دے صحیح، تے بدر احد کدھر جائے، احد دی جنگ کدھر جائے گی؟ بول دے نہیں۔ سب تو اسلام دا پہلا مارکہ 2 ہجری دے اندر کیڑی جنگ ہوئی؟ غزوہ بدر، جدے وچ بچے بھی جوان بھی بڑھے بھی، تے جنہاں نو رب نے آسمان تو چانک کے کیا سی، اعملوا بما شئتم قد غفرت لکم، بدریو آج تو بعد تسی عمل کوئی بھی نہ کرو، تسی تاوی جنتی۔ پھر احد دے شہداء نے، انہاں شہداء دے وچ نبی دا ایک صحابی ہے عمر بن جموح، لتوں لنگڑا ہے، لاتوں معذور ہے، تے پترہ نے بدر چ نہیں کھڑیا، تے احد دیواری آئی، احد دا اعلان ہویا، یہ منڈیاں نہ لڑ لگ پہ اپنے کہنے لگا میں جانا تو ہی رہو۔ فیصلہ نبی علیہ السلام کو آیا، بچے کہنے لگے ابا جی تو ہی معذور، تسی نہ جاؤ۔ نبی علیہ السلام نے کہنے لگے جی یہ سارے رہن، میں نہیں جی رہنا۔ عمر بن جموح آندے نے یہ سارے رہن، میں نہیں رہنا۔ اور ظالمو انہاں صحابہ دی شہادت دا تذکرہ ہی نہیں کرتے۔ یہ صحابی کرو نکلتا ہے، اپنے دروازے تے کھلو کے آندا ہے اللہم لا تردنی، اللہ منو واپس اس گھر چ نہ لے کے۔ احد دا میدان ہے، اے صحابی شہید ہو جاندا ہے، تے دے بچے دی میت نو رکھ دینے اونٹ تے مدینے والے ٹور دینے، اونٹ مدینے والے ٹوردا ہی نہیں۔ صحابہ نے آن کے یہ بچیاں نے کیا اللہ رسول ہے معاملہ ہے، آپ نے فرمایا اپنی والدہ نو بلاؤ۔ نبی علیہ السلام نے نا عمر بن جموح دی بیوی نو پوچھا پہ انہیں گھروں نکلدے ہیں کوئی دعا تو نہیں کی تھی؟ اللہ دے رسول نے گھروں نکلدے نا باہر لے دروازے دا تختہ پھڑ کے کیا سی اللہ منو اس گھر چ واپس نہ لے آئی۔ فرمایا ہن اس طرح کرو اونٹ واپس نہیں جانا، ایتھے ہی احد جی قبر کڈو، تینو ایتھے ہی دفن کر دے۔ تو نبی علیہ السلام نے کی فرمایا مینوں اس ذات دی قسم جدے ہاتھ محمد دی جان ہے، میں تھوڑے باپ عمر بن جموح نو وینا اپنے لنگڑے پننا رب دی جنت نو روندا جا رہے۔ انہاں شہیداں دا تذکرہ کنے کر صحابہ نو گالیاں دیندے ہو ظالمو، واقعہ کربلا دی آڑ لے کے کہ جنہ دا کربلا نہ تعلق ہی کوئی نہیں۔ میرے ابو بکر صدیق دا کی تعلق ہے، عمر فاروق دا کی تعلق ہے، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ 35 ہجری فوت ہوئے، شہید ہوئے۔ 35 ہجری تک 3 خلافہ دنیا تو بولو بولو چلے گئے۔ تے واقعہ کربلا کنی ہجری جو ہے 60 ہجری، کنی ہجری 60 ہجری چ واقعہ کربلا پیش آیا۔ انہاں تیناں خلیفہ دا واقعہ کربلا نہ کی تعلق ہے؟ کچھ سمجھ بھی آن رہی جگہ میں آویں اور کچھ میرا طبیعت بھی خراب ہے، نزلہ زکام سارا کچھ ہی بڑا زور لا کے میں بولنا۔ کربلا دا واقعہ تے پیغمبر دے صحابہ تو 25 سال بعد آیا پیش، انہاں دا کربلا نہ کی تعلق ہے؟ بولی اگر میں
شہدائے اسلام دا تذکرہ کرانا، ایک ایک شہید دا واقعہ پیش کرا تے رات لنگ جائے۔ احد دے شہداء چ ایک اور بھی ہے جلیبیب رضی اللہ تعالی، یہ بھی نبی دا صحابی، جلیبیب یہ بھی شہید ہوئے جدو انہاں دا نکاح ایک عورت نہ کیتا گیا۔ صحابی کو آئے صحابی ایک نبی علیہ السلام، میں اپنی بیوی بیٹی نے تھوڑے واسطے ہبا کر، آپ نے فرمایا مینوں ضرورت نہیں ہے، جلیبیب نوں رشتہ دے، رنگ دا کالا سی، اینا کالا ہی کہ مدینے کوئی رشتہ نہیں دیتا۔ نبی علیہ السلام فرماندے نے بھئی انہوں جلیبیب نوں دے دو۔ صحابی ان جلیبیب ول ویندا تے کدی آمینہ دے لال ول ویندا تے آندا وا اشاور ما امھا، میں اپنی بیٹی دی ماں نہ مشورہ کر لا۔ آقا علیہ الصلوۃ والسلام فرمایا جا بھی کر لے، کرنا چاہیے۔ گھر بیوی نو آندا نبی علیہ السلام نے رشتہ قبول نہیں کیتا تے انہوں نے کہا جلیبیب نہ کر دیو۔ بیوی آندھی لے تو گل عقل دی کر، کالا شاہ دا رنگ، مدرا جا قد، منڈیاں دا وکھدا غلام تے ہی خاندانی لوگ، ساڈی دھی اودے نال چلدی پھردی چنگی لگے۔ آندیاں ہوندیاں نے نا بیویاں، چلو دولت نہ بھی ہوئے، منڈا تے کم جو کم سوڑا ہوئے، جڑا ساڈی بیٹی نہ چلدا پھردا چنگا لگے۔ سانو یہ رشتہ قبول نہیں، جس بیٹی دا رشتہ کرنا ہے وہ اندروں باہر آندی ہے، آن کے آندی ہے ماں جی کی گل ہے، پتر ہے گل ہے سانو رشتہ قبول نہیں، تو بیٹی کی آندی ہے آتردون امرا رسول اللہ، ماں اللہ دے رسول دے حکم نو ٹھکرا رہے تے قرآن نہیں پڑھیا وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيارة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا۔ ماں جی وہ بندہ مومن نہیں، عورت مومنہ نہیں جنہیں اللہ تو رسول دے فیصلے ڈورا جی۔ اچھا آقا فرماندے نے جلیبی پتا کر ہے جو انہیں مشورہ نہیں کیتا، آئے دروازہ کھڑکایا، کون ہے؟ سونے نے بھیجیا ایک بندہ کالے جے رنگ دا، رشتہ ساڈے کولوں بیٹی دا منگ دا، آٹا نہیں او دے کری ایک بھی ڈنگ دا، کچھ صلاح دے میرے تائیں، آخ دی عورت سانو عذر نہ کائیے، جے بھیجیا اینو سچے نبی الہی ہے، پر رنگ دا کالا اینی بات سنائیے، اور کوئی عذر سانو نہیں۔ تے بیٹی کی آندی ہے بس کر اماں تو ہن جان دے، کالے تے گورے نیوں کم ایمان دے، اسی حکم دے بدے خادم نبی سلطان دے، کچھ نہ آکھیے دے تائیں۔ مرید بھی بول پیا، مریدنی بھی بول پے، بیٹی آندھی اماں اس کالے وال نہ وے دے بھیجن والے وال وے۔ نکاح ہو گیا، 2-3 دن گزرے، احد دا اعلان ہویا، ہن تلوار ہاتھ پھڑی ہے، ایک پاسے بیوی ہے دوجے پاسے رسول اللہ نے۔ ہن ساڈے ورگا ہوندا انہیں پتہ ہی کہنا ہے وہ کونی اگوں جنگاں نہیں ہونیاں، اگلے پھیرے ٹر جان، بول دے نہیں۔ شادی تو ہون ہوئی ہے، پہلو کو رشتہ دیندا ہی نہیں سی، لیکن صحابی کی ہوندا ہے میں تنوار دیواں میں منوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں، میں چن نویں کر کے دو کھنوار دیواں، میں ایسے پھل تو چمنوار دیواں، میں ایسے نبی تو وطنوار دیواں، میں اولاد پین بھائی وار دیواں، سنے بیویاں باپ مائی وار دیواں، میں سردار جگ تو میں جگوار دیواں، میں او دی جتی تو پگوار دیواں۔ یہ ہے میدان
7 کافر جہنم رسید کیتے خود بھی شہید ہو. اینا شہیدان دا تذکرہ کنے کرنا ہے؟ صرف کربلا دے شہداء ہی نہیں، شہید ہویا نبی علیہ السلام نے اتنا پیار بڑا سی. آپ نے فرمایا بھائی وہ جلئی بیب نظر نہیں آ رہا. ایک صحابی کہندا اللہ رسول اوتھے دا لاشا پیا 7 کافراں دیاں لاشاں دوالے نے درمیان چ دی. آپ نے نہیں فرمایا دی میت نو اٹھا کے لے آؤ، آپ خود گئے ایدی میت نو اپنے بازواں تے چکیا تے نال نبی علیہ السلام روندے نے تے مسرد احمد دے الفاظ نے ھذا منی وانا منہ. جلئی بیب تو میرے وچوں ہے میں محمد تیرے وچوں ہاں. 3 دفعہ کیا. ایدی میت لاہت رکھی گئی، آپ خود اترے دی قبر، دوویں گوڈے مودے مار کے نبی علیہ السلام نے ایدی میت نو لاہت اتاریا ہے. تے ابو بکر آندے نے یار رنگ دا دے کالا ہے سارے جو نمبر ہی لے گیا. اینا شہیدان دے تذکرے بھی کرو. اسلام دے پودے دی آب یاری دے اندر میرے صحابہ دا خون شامل ہے. اگر 1,44,000 صحابہ اپنیاں قربانیاں پیش نہ کر دے آج اسلام دنیا چ نظر نہیں سی ہونا. نبی علیہ السلام دے گھر گئے، بیوی نو جا کے آپ نے سین چ کھلو کے دعا کی تھی اللہم صب علیہ الخیر صبا ولا تجعل عیشہ کدن کدا. اللہ جلئی بیوی دے رزق چ فراوانی عطا کر. مدینے جدو قید پیندا ہی مدینے دی انصاری عورتاں دیاں نے پورا مدینہ جلئی بیوی دے گھروں جواں دا آٹا کر کے کھاندا ہی پھر بھی نہیں سی مکدا. یہ بھی شہید. موسیٰ بن عمیر بھی شہید ہے جڑا ایک دن چ 5 سور تبدیل کردا ہے. جدو شہید ہوئے نے انہاں دے دوالے جڑا لباس سی نا ٹاڑ دا وہ پیراں ول کردے نے، سر ننگا ہو جاندا، سر ول کردے نے، پیر ننگے ہو جاندے. تے نبی علیہ السلام دی اکھاں چوں آنسو آئے. فرمایا او موسیٰ بن عمیر ہے جڑا ایک دن چ 3 4 سور تبدیل کردا سی. عرب دے شہزادے بھی وہ خوشبو نہیں لاندے جڑی موسیٰ بن عمیر لاندا. آج ویکھ لو ٹاڑ دا لباس ہے. آپ نے فرمایا ازخر ایک بوٹی ہے وہ دے پیراں تے وڈ کے رکھ دیو تے جڑا دا سوٹ ہے دا چہرہ کائی دیو. قیامت نو موسیٰ بن عمیر اٹھے گا بوٹی بھی دی شہادت دی گواہی دے. انہی شہیدان دے اندر حضرت حسین قید رضی اللہ تعالی عنہ چک کے خدا بنا دینا. یہ بات کدوں کہی نبی علیہ السلام کئی بھی حضرت فاطمہ دے گھر اس حدیث دیا راوی بھی حضرت فاطمہ نے رضی اللہ تعالی عنہ. لکھیا ہے کہ حسین تسی کوفے آؤ تھوڑی بڑی ضرورت ہے تھوڑے بڑے چاہن والے. تے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے نا حالات دا جائزہ لین واسطے حضرت مسلم بن عقیل نو بھیجیا. انہاں کوفیاں نے مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کی تھی. کوفے دا گورنر سی نعمان بن بشیر، انہوں معزول کر کے بیت اللہ ابن زیاد نو کوفے دا گورنر بنایا گیا. جدو بیت اللہ بن زیاد دیاں تمکیاں سنیاں انہیں چرچ جدو بیعت کی تھی انہوں نے مسلم بن عقیل کو خط لکھوایا حضرت حسین نو کہ تسی کوفے آ جاؤ حالات بڑے سازگار. حضرت حسین کو انہوں نے خط بھی آئے کوفیاں دے. پھر حضرت مسلم بن عقیل دا خط بھی آ گیا. جدو مسلم بن عقیل دا خط آیا ادو حضرت حسین نے ارادہ کی تھا کہ میں ہن کوفے جانا ہی جانا. وہ 18,000 خط دا بورا بھی کول تے حضرت مسلم بن عقیل دا خط بھی کول. کوفیاں نے مسلم بن عقیل کو خط لکھوا کے مکے وال ٹور دیتا ہے قاصد نو تے بعد چ بیت اللہ بن زیاد نے مسلم بن عقیل نو شہید کر دیتا ہے. ہن مکے دے اندر عبداللہ بن عمر عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ دیگر صحابہ نے جنہاں نے کیا حسین کوفے نہ جائیں انہاں آگے تیرے بابے علی نو بھی شہید کیتا ہے
تے حضرت حسن نو بھی انہاں ہی شہید کیتا ہے تے تیرنا بھی انہاں خیر کرنی. بولیا جناب تو کوفے نہ جائی. حضرت حسین کہنے لگیا خط انہاں دے میرے کول موجود نے, میں جا کے انہاں نو خط وکھانے نے. اے مسلم بن عقیل دا خط بھی آ گیا. ہن حضرت حسین اپنے بیوی بچے بھتیجے بھتیجیاں سارا قافلہ گھریلو لے کے نکلے مکے چو کوفے دی طرف. تے مینوں ایک گل دا جواب دیو, بندہ لڑن واسطے میدان جہاد چ جاندا ہے, بیوی بچیاں نو نال کردا ہے. یہ دا مطلب اے میرے حسین دا لڑن دا کوئی ارادہ نہیں. بولو ارادہ نہیں. یہ 72 آدمیاں تے مشتمل قافلہ ہے جڑا مکے چو کوفے نو نکلے ہیں. رستے دے اندر ایک فرزوق نامی آدمی شاعر ہے, وہ پیغام دیندا ہے حسین مکے کوفے نہ جائیں, کوفیاں نے تیرے بھائی مسلم بن عقیل نو شہید کر دیتا ہے, انہاں دے دل تیرے نال نے, تلواراں یزید دے نال نے. ہن حضرت حسین نے اتھوں ارادہ کیتا بھی میں اتھوں ہی واپس ٹر دوں. تے مسلم بن عقیل دے بھرا کہن لگے لے ساڈا بھرا مروا کے ہن واپس جان دے, ہن نہیں واپس جان, ہن اگے ہی جان. ہن جیڑا کوفہ ہے نا, یہ مکے تو کوفے نہیں گئے ڈائریکٹ, کوفے تو ارئی سجے ہاتھ شام نو جدوں ہوندے نے نا, شام تے کوفے دے درمیان دے اندر کربلا یعنی بائی پاس ہو. انہیں چرچ عبید اللہ بن زیاد نے عمر بن سعد نو 4000 دا لشکر دے کے باہر کوفے تو باہر بھیج دیتا ہے, پہ جا کے حضرت حسین دے قافلے نو اتھے ہی گھیرا پا. عمر بن سعد کون ہے؟ یہ حضرت سعد دا بیٹا ہے. سعد کون سی جنہوں نبی پاک اپنا ماموں کہنے ہوندے سے, جنہاں نبی علیہ السلام دے سامنے کھلو کے کیا سی ارم یا سعد فدا کا بھی و امی, سعد تیر پر سعد تیرے میرے ماں باپ تیر تو قربان ہو. یہ دا بیٹا سعد. عمر بن سعد نے حضرت حسین نو اتھے ہی ڈک لیا. تے حضرت حسین کہنے لگے عمر میریاں 3 شرطاں نے, پہلی شرط ہے منو واپس جان مکے, دوجی شرط ہے منو سرحدات تے نکلتے لڑن دے, تیسری شرط ہے کہ منو براہ راست یزید کو جان. تو سمجھ آؤں ڈئی جے کہ چپ کر کے بیٹھے. عمر بن سعد نے تیجی شرط قبول کر لئی کہ تو ہی یزید کو جا سکتے دمشق دے اندر. عمر عبید اللہ بن زیاد نے بھی تیجی شرط قبول کر لی. شمر جل جوشن سی, وہ کہنے لگا حسین اگر یزید کو ٹر گیا تو انہیں بچ جانا. اصل غصہ انہوں نے ایسی ہے پرا سن نے امیر معاویہ نے صلح کیوں کی تھی, اس غصے نو اس بغض نو لے کے انہاں خارجیاں نے حضرت حسین دے خان وادے نو ذبح کی. کربلا دے میدان چ پہنچے, اس میدان دے اندر ہی انہاں نو گھیرا پا لیا گیا. فرمایا حسین بچ کے ہن شام چ نہ جائے, دمشق چ نہ جائے, یزید دے کول. ایڈا کوئی لمحہ چوڑا واقعہ نہیں کربلا دا, آج جڈا مولویوں نے بنا چھڑیا. توجہ, میدان کربلا دا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی زبان دے وچوں شہادت سنو. ناسک التواریخ کتاب ہے, اس کتاب دا میں مطالعہ کر رہا سا تے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ ایدہ صفحہ نمبر 156 جلد نمبر 6 وے, ناسک التواریخ شیعہ دی کتاب ہے, ساڑھی نہیں. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ صبح دا ٹائم ہے, اپنے خیمے تے اگے بیٹھے نے,
بڑے پریشان نے. پوچھن والا پوچھتا ہے حسین پریشان کیوں؟ فرمایا نہ کوفیہ نے خط لکھے نے مینوں ایتھے نہ بلایا ہے. کہنے لگے حسین تیرے ہاتھ تے بیعت کرانگے تیرے نال ہاں. ہن کوفی جڑے نے مینوں اور میرے خانوادے نوں ذبح کرنا چاہنا. خط سارے بلائے اور ایک ایک خط تے کوفیہ دا نام پڑھ پڑھ کے دسیا کہ بڑے معتبر کوفیہ نے خط لکھے نے اور ہن منوں قتل کرنا چاہندے نے. یہ شہادت کی دی یہ حضرت حسین دی. نالے گل اے چور وہی ہوندا جدے کرو مال برآمد ہو. ہن حسین دا گھوڑا کدے کول ہے؟ بولیا جی اجے حضرت حسین گھوڑے تے سوار ہو کے نہیں گئے. حضرت حسین اونٹنی تے سوار ہو کے گئے نے. گھوڑے دا تے ذکر ہی کوئی نہیں. کسے کتاب چ گھوڑے دا ذکر نہیں. پھر اس گھوڑے دی پوجا ہوندی. میں گھوڑیا بڑی قسمت والا جڑا مربے بھی کھانا ہے. پھر نال اتے بہترین انہوں نوایا جاندہ ہے خوراک دیتی جاندی ہے. پھر وہ اتے نہیں بیندے وہ تھلیوں نہیں لنگ دے. بول میں بڑا خوش قسمت گھوڑا ہے. میں کہ تھلیوں کیوں لنگ دے ہو؟ اے جی سواری حسین دی ہے یہ تے حضرت حسین سوار ہوئے. میں کیا ہوئے نہیں چل نسبت ادھر ہے تیری گل مان. میں کیا جدی نسبت نبی دے نواسے والے اس سواری دا قدر کرنا ہے وہ تے بہندا نہیں تھلیوں نہیں لنگنا ہے. تے جدی نسبت آمینہ دے لال والے جدے تے نبی خود کندیاں دے سوار ہویا انہوں گالا کرنا ہے. بول دے نہیں. حضرت ابو بکر صدیق دے کندیاں تے آقا سوار ہوئے نے کہ نہیں؟ ابو بکر نو گالیاں کرنے جدے تے نبی دا نواسا سوار ہویا ہے وہ دے تھلیوں دی ننگ نہ اتے نہیں بہندا. اسی تے ماننے ہیں حضرت حسین دی عظمت بیان نہیں ہوئی. حضرت حسن دی عظمت بیان ہوئی ہے کہ نہیں؟ بولو تے صحیح یار ہوئی ہے کہ نہیں؟ مولانا خالد مجاہد صاحب نے مولانا احمد حسن ساجد صاحب اسی انے حسن تے حسین دی جتی دی خاک ساڈیاں اکھاں دا سرما ہے. جیڑا حسن حسین نو نہیں مندا اسی اونوں مسلمان ہی نہیں مندے. جیڑا علی دے بارے چ بغض رکھدا ہے وہ بھی مومن نہیں منافق ہے. اسی انے حسن جنتی ہے حسین علی فاطمہ تو ہی تے کہنا ابو بکر جنتی ہے. کیوں جی قاری صاحب رولا نہ مک جے لڑائی نہ مک جے. تو ہی تے کہہ عمر جنتی تو ہی تے کہہ عثمان جنتی ہے تو کہہ عائشہ جنتی ہے. اہل حدیث دا اعلان ہے مولانا افضل عزیزی صاحب دا ساڈی سجی اکھ ابو بکر ہے کھبی علی ہے. سجی اکھ میرا عمر ہے کھبی میرا حسن ہے. سجی اکھ میرا عثمان ہے کھبی میرا حسین ہے. سجی اکھ میری عائشہ ہے تے کھبی اس فاطمہ ہے. اسی تے مننے ہاں جڑا اہل بیت نو نہیں مندا میں انہوں مسلمان منتا ہی نہیں. لیکن انہاں دی آڑ لے کے ابو بکر عمر نو تے گالیاں نہ دے. جڑے نبی پاک دے نال ستے نے انہاں نو گالیاں کرنا ظالماں. جڑے نبی نو دی کشتی سوار ہو گئے قرآن آندا وہ جنتی نے تے جڑے نبی دے روزے ہی سو گئے. حضرت حسین کہندے نے اے مینوں قتل کرنا چاہندے نے. ہن زین العابدین دی گواہی سن لو. چشم دید گواہ موقعہ دا گواہ حوالہ تیری کتاب دا. اگر حوالہ نہ ہوئے میں پوری زندگی مسلک اہل حدیث تے سٹیج تے نہیں آواں گا. وہ سمجھ آ رہی جی کوئی نہ. زین العابدین کی آندے نے انہاں دا بیٹا محمد باقر بھی ہے جدی عمر 24 سال ہے.
عورتاں دے رون دی آواز آوندی ہے تے زین العابدین خیمیاں چوں رون دی آواز آوندی ہے تے زین العابدین آندے نے ان ہؤلاء یبکون فمن قتل غیرہم اوئے اے جڑے رون والے نے انہاں تو علاوہ سانو قتل کرن والا کون ہے؟ اے جڑے رون دے نے رون والے بھی آپ بلان والے بھی بولیا جنا تے قتل کرن والے بھی پٹن والے بھی وین پان والے بھی آپ روندے نے پے اللہ اکبر تے آندے نے فمن قتل غیرہم اینا تو علاوہ سانو قتل کرن والا کون ہے؟ میں تیجی گوائی حضرت زینب حضرت علی رضی اللہ تعالی عنہ دی بیٹی زینب ہے۔ یہ زینب کون ہے جدا نکاح عبداللہ بن جعفر نہ ہویا؟ عبداللہ بن جعفر کون ہے؟ حضرت علی دا بھتیجا ہے، جعفر دا بیٹا ہے جنہوں جعفر تیار کیا جاندہ ہے۔ تے زینب دی دجی بہن ام کلثوم ہے جدا نکاح میرے علی نے حضرت عمر نہ کیتا ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ شیعہ دیاں 17 کتاباں دا حوالہ میرے القائد ملت علامہ احسان نے الشیعہ و اہل بیت دیتا ہے۔ 17 کتب دا حوالہ ہے کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی بیٹی دی عمر 17 سال ہے، حضرت عمر دی عمر 52 سال ہے، اور ظالمہ عمر نو گالاں کڈنا ہے، عمر تے ایمان تے شک کرنا ہے۔ اگر عمر دا ایمان مکمل نہیں سی پھر علی نے اپنی بیٹی دا رشتہ کیوں دیتا؟ بولیے حضرت عمر نے رشتہ مانگیا علی جدوں دے نبی پاک چلے گئے نے نبی دے اہل نالوں میرا نسب ٹوٹ گیا۔ آپ نے فرمایا سی جڑے میرے خاندان چ ہون گے میں قیامت نو انہاں دی سفارش کراں گا، میں اپنے گھر والے اہل بیت دی تے میں چاہنا کہ نبی دے گھر نہ میرا رشتہ منسلک ہو جائے۔ اگر علی دا اختلاف سی، علی دی دشمنی سی، علی دا ویر سی حضرت عمر نہ، پھر اپنی بیٹی دا رشتہ کیوں دیتا؟ بولیے وہ سمجھ بھی آن نہیں۔ اور زینب کون نے جیڑیاں خانوادے شہید ہون تو بعد دمشق گئیاں، دمشق دے اندر حضرت زینب رضی اللہ تعالیٰ کدے کو رہیاں؟ یزید کو۔ تے یزید کون ہے؟ یزید حضرت عبداللہ بن جعفر دا دماد ہے، عبداللہ بن جعفر دی دوسری بیوی جو بیٹی سی جیڑی یزید دی بیوی ہے، اور یزید دے کول رہیاں، انہاں دی قبر بھی دمشق دے اندر ہے، جڑا بنو امیہ دا قبرستان ہے اتھے دفن نے۔ وہ سمجھ آؤں نہیں؟ حضرت زینب کی آندیاں نے حضرت علی دی بیٹی ہے، حضرت حسین دی بہن ہے، تے آندی ہے وے کوفیو تسی کم ہنسو تے روو زیادہ۔ جلاء العیون دے اندر لکھیا ملا باقر مجلسی نے زینب آندیاں نے کوفی ہو تسی ایسے ہی عذاب دے اندر مبتلا رہو، تسی قیامت تک پیٹ دے ہی رہو، رون دے ہی رہو۔ اے ہون جڑا پیٹ دے رون دے نے زینب دی بد دعا ہے۔ آئیے ذرا غور کیجئے احتجاج طبرسی دی صفحہ نمبر 157 حضرت حسین دی بہن فاطمہ تے آندیاں نے یا اہل الکوفہ او کوفے والے ہو فکذبتمونا تسی ساڈی تکذیب کیتی ہے، وکفرتمونا تسا ساڈی نے شکری کیتی ہے، ورائیتم قتالنا حلالا واموالنا نہبا تسا ساڈا قتل کرنا حلال سمجھیا ہے تے ساڈے مالاں نو تسا لوٹ لیا۔ یہ گواہی کی دی ہے حضرت حسین دی بہن حضرت فاطمہ دی۔ اگے آئیے
تے نال کی آندیاں نے کما قتلتم جدنا بالامسی، جس طرح میرے دادے علی نو تسا شہید کیتا ہے اس طرح تسا سانو بھی ساڈے خانوادے نو بھی شہید کیتا ہے. حضرت علی نو قتل کیتا ہے. ہن اگے آئیے حضرت سکینہ جدی عمر 25 سال ہے، حضرت حسین دی بیٹی ہے. ایک ہی آندیاں نے قتل تم ابھی، تسا میرے باپ حسین نو ہی شہید کیتا ہے. وا اخی، تسا میرے بھائی نو بھی شہید کیتا ہے. وا امی، تسا میرے چاچے نو بھی ماریا ہے. وا زوجی، تسا میرے خامد نو بھی ماریا ہے. کوفے والیو جدی، تسا میرے دادے نو بھی ماریا ہے. ہن ذرا غور کرو، اے ساریاں شہادتاں احتجاج دے اندر، جلاء العیون دے اندر، ناسخ التواریخ دے اندر، کہ حضرت حسین دی بیٹی سکینہ بھی کہہ رہی ہے سانو مارن والے کون نے؟ بولیا جناب کوفی. تے حضرت حسین دی بہن فاطمہ کہہ رہی ہے سانو مارن والے کون نے؟ حضرت حسین خود بھی کہہ رہے نے مارن والے کون نے؟ حضرت حسین زین العابدین کہہ رہے ہیں چشمدید گواہ مارن والے کون نے؟ کوفی. حضرت زینب کہہ رہی ہے حضرت علی دی بیٹی مارن والے کون نے؟ کوفی. اگے آئیے حضرت علی دی بیٹی ام کلثوم کی آندی ہے، حضرت حسین دی بہن حضرت عمر دی بیوی آندی ہے قتلتنا رجالکم، او تھوڑے مرداں نے ساڈے مرداں نو قتل کر دیتا ہے. سانو قتل کرنے والے بھی تسی ہو تے ساڈے تے رون والے بھی تسی ہو. ہن سارے گواہیاں دے رہے. حضرت عبداللہ بن عمر دے بیٹے نے حج تے گئے. ایک آیا عراق دا بندہ آن کے آندا یہ مچھر دا خون حرام نو لگ جائے تے ایدا کی جرمانہ ہے؟ یا مچھر مار لئیے حرام دی حالت چ، یا مکھی مار لئیے، ایدا کی دم میں ایدا کی جرمانہ ہے. حضرت عبداللہ بن عمر آندے نے میں نہیں نہ کتھوں آیا ہے؟ میں عراق چوں آیا. حضرت عبداللہ بن عمر آندے نے بڑی گل ہے، مچھر دا تو دیت پوچھنا پیا تے نبی دے نواسے نو تے صد کے ذبح کر چھڑیا، اودی کوئی دیت نہیں. حضرت حسین نو اتھے کوفے وچ چھڈ کے تسا پورا خان واتا ذبح کیتا ہے، مچھر تے مارن دی دیت پوچھنے تے حضرت حسین تے دے خان وادے دی کوئی دیت نہیں. جنہ دے بارے آقا نے فرمایا سی حسن تے حسین میرے دو پھل نے، نبی دے پھلاں نو کربلا دے میدان چ مسل دتا جائے. اگے آئی اے بخاری دی روایت سی جڑی سنائی. ہون کتاب مجالس المومنین صفحہ نمبر 241، قاضی نور اللہ شوشتری یہ اپنی کتاب چ لکھدا ہے کوفیہ نے خود اقرار کیتا ہے. جدو یہ کربلا دا واقعہ پیش ہے، حضرت حسین دا سر پا کے تھال تے عبید اللہ بن زیاد دے سامنے پیش کیتا گیا. تے عبید اللہ بن زیاد حضرت حسین دے انہاں ہوٹاں دے اتے چھڑی ماردا ہے. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی عمر 80 سال ہے، کول کھڑے میں آندے نے عبید اللہ بن زیاد انہاں ہوٹاں تے سوٹیاں نہ مار جنہاں ہوٹاں نو آمینہ دا لال چومدا رہیا. اینا اوٹھا نو میرا نبی موج پا کے چوسیا کردہ سی. حسین نو جدو پیاس لگ دی سی تے نبی اپنی زبان نبوت نو حسین دے موج پا دیندہ سی، حسین دے نال پیار کردہ سی. اے ظالمہ اینا اوٹھا دے اتے سوٹیاں نہ لا نہ مار جنہ اوٹھا نو آمینہ دا لال چومدارے ہے. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ او میرے پیغمبر دے شہزادے نے اگر نبی دی کمر تے چڑھ جاندے نے تے میرے آقا سجدہ لمحہ کر دیندے نے. میں ایک روایت پہ پڑھنا سا، ایک دن حضرت حسن نو نبی علیہ السلام نے فرمایا حسین تے حسن دی کشتی آقا کروا رہے نے. حسن نو آقا فرماندے نے چل وئی پھر حسن حسین نو
تے حضرت اماں جی فرماندیاں نے حسن نو ہی کہی جا رہے ہو حسین نو بھی آکھو. فرمایا ایسا دوجے پاسے جبریل کھڑا ہے حسین نو کہہ رہا پھاڑا سن. یہ ان سارے کوفی بیٹھے نے آپس دے اندر بڑے بڑے کوفے دے سردار نے تے بیٹھے نے کربلا دے واقعہ تو بعد پتہ ہے کی آندے نے مل بیٹھ کے آندے نے آسان تے اپنی دنیا تے آخرت ہی تباہ کر لئی ہے. حسین نو بلایا بھی اساں حسین نہ بد عہدی اساں کیتی ہے اور اساں تلوار چلائی ہے. اسی اس بات دے اوتے بڑے شرمشار ہاں. اسی انہوں میں توبہ کرنا چاہنے ہاں جویں بنی اسرائیل والیاں نے توبہ کیتی ایک دوسرے نو قتل کر کے. اسی بھی چاہنے ہاں اسی ایک دوسرے نو قتل کر کے تے اسی بھی توبہ کر لئیے حسین دے خون تو. یعنی کوفی خود کہہ رہے نے حضرت حسین نو بلان والا کون سا اسی سا تے بادہدی کرن والے بھی اسی ہاں تلوار چلان والے بھی اسی ہاں تے حضرت حسین تو دے خانوادے نصیبہ کرن والے بھی اسی ہاں. کوفی خود اقرار کر رہے نے. میرے بھائیو اے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دا نواس ہے. آقا علیہ السلام انہاں بڑا پیار کر دے سن. حضرت حسین دی شہادت بڑی علمناک شہادت ہے. 32 زخم نیزیاں دے 33 زخم تلواراں دے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ پھر آپ دے بھتیجیاں نو اور کربلا دے میدان دے اندر سب تو پہلے شہداء کربلا جڑے 72 شہداء نے یہ جڑا ذاکر بڑا پیٹ کے وین پا کے کربلا دے شہداء دا تذکرہ کردا ہے لیکن انہاں دے اندر سب تو پہلے جنہیں جام شہادت نوش کیتا ہے وہ ابو بکر بن علی ہے. پھر جڑا آیا وہ علی دا بیٹا عمر ہے. تیجے نمبر تے جڑا آیا علی دا بیٹا عثمان ہے. چوتھے نمبر تے جڑا آیا حسن دا بیٹا ابو بکر ہے. پھر حسن دا بیٹا عمر حسن دا بیٹا حسین. 7ویں نمبر تے جڑا حسین دا بیٹا ابو بکر پھر عمر پھر عثمان. پہلے جڑے 9 شہید ہوئے نے ابو بکر و عمر عثمان ہی نے. شہداء کربلا دا ذکر کرنا ظالمہ ابو بکر و عمر دا ذکر کیوں نہیں کرنا بول دے نہیں. یہ علی اصغر تے علی اکبر دنیا دی کسے کتاب چ نہیں لکھا علی اصغر تے علی اکبر جے کہ کتاب چ لکھا دکھاؤ. اس واسطے سب تو پہلے کربلا دے میدان چ جنہیں جام شہادت نوش کیتا کون ہے ابو بکر بن حضرت علی دے بیٹے ابو بکر. یہ شیعہ کتاباں دیاں شیعہ دیاں 11 کتاباں دا حوالہ ہے. اگر کوئی دنیا دا ذاکر اس حوالے نو غلط کر دے یہ گل نہیں ساڈیاں کتاباں دے اندر. کشف الغمہ چ نہیں جلاء العیون چ نہیں الارشاد کے اندر شیخ مفید نے نہیں لکھی. اگر انہاں کتاباں چ گل نہ ہوئے اسی اس ذاکر نو ایک پلڑے چ بٹھا کے نا او دے وزن تے برابر تے تول کے نوٹ دے دیا. صرف علامہ احسان دا روحانی فرزند کہہ ہی نہیں دیا اساں ایک گل لکھ کے بھی دتی. اس واسطے میرے بھائیو اللہ سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین والعاقبۃ والصلاة والسلام علی عباد المرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. قول چودھری کمبو آصف کمبو صاحب اللہ تعالیٰ انہاں دا بھی تعاون کرنا قبول فرمائے اور انہاں دی آل اولاد نو اللہ صحت عطا فرمائے رزق مال و جان چ برکات نازل فرمائے. جنہ نے اس کانفرنس کے اندر تعاون کیتا ہے مولانا افضل عزیزی صاحب دی طرفوں اسی انہاں دا شکریہ بھی ادا کرنے ہیں اور انہاں سارے واسطے دعا کرنے ہیں اللہ انہاں دے رزق مال و جان چ اللہ برکات نازل فرمائے اور سب دا تعاون کرنا اللہ اپنی بارگاہ چ قبول فرمائے. ہاں جی ساڈے بڑے اچھے دوست نے بڑے پیارے بھائی نے ملک عرفان صاحب اللہ انہوں نے نیک صالح بیٹا عطا فرمائے. اللہ
اگے انہوں دا بیٹا سی فوت ہو گیا ہے، اللہ او دا نعم البدل عطا فرما، اور ملک عرفان صاحب نو اللہ صحت والی لمبی زندگی عطا فرما۔ اس طرح ساڑھے میاں نوید صاحب، مولانا افضل عزیزی صاحب، انہوں دے بیٹے حافظ ہرون صاحب، اللہ تعالیٰ اس حافظ ہرون صاحب دی جوانی علم و عمل چلا برکات نازل فرمائے۔ جنہیں دوست احباب تشریف لے آئے، جنیاں میریاں ماما بہنا بیٹیاں آئیاں، اللہ سب دا آنا قبول فرما، سب نو دنیا آخرت دیاں نعمتاں نہ مالا مال فرما، اچھی کہو آمین۔ اللہ جنہیں ساڑھے عزیز و اقارب بیمار نے اللہ شفاواں عطا فرما، بھائی مرتضیٰ نو بھی اللہ صحت دا عطا فرما، انہاں دی والدہ نو بھی اللہ صحت عطا فرما، اور مولانا افضل عزیزی صاحب نو اللہ صحت و عافیت علی لمبی زندگی عطا فرما، اچھی کہہ جو آمین۔ اور اس مرکز نو اللہ قیامت دیاں دیواراں تک آباد فرما، اور جتنے ساڑھے مسلمان عزیز و اقارب ہسپتالہ کرانچ بیمار نے اللہ شفاواں عطا فرما۔ میرے بیٹے عتیق الرحمان دا پریشن ہویا ہے، اپنا گوڑے دا وال ٹوٹ گیا سی، اللہ تعالیٰ میرے اس بچے دی جوانی چ برکت عطا فرما، انہوں صحت عطا فرما۔ اللہ اس مسجد نو قیامت دیاں دیواراں تک آباد فرما، جنہ ساتھیاں نے تعاون کیتا ہے اللہ غیب دے خزانیاں چو انہاں نو وافر مقدار چ حلال رزق عطا فرما۔ میرے اللہ جتنے مسلمان بھائی دنیا تو چلے گئے اللہ سب دی بخشش فرما، اللہ میرے سمیت جنہ دے والدین چلے گئے، افضل عزیزی صاحب دے والدین، میرے والدین جتھے جتھے آرام کر رہے ہیں اللہ انہاں دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا۔ میرے اللہ جنہ علماء نے بیان کیتا اللہ قبول فرما، ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین۔